پاکستان غریب عوام چلی اپا 200 روپے پیٹرول اگشتو اگا کے سکر پیشنا اپا 200 روپے پیٹرول چلی اگا ندی اگا نشی اگستے ریپ عوام باندے نمینگائے دا کم غذاب چرا وستے دے دا دا یو مردار حکومت دے دا پا دے ملک داسو گو رہے دا دید حکومت چرا گلے دا ملک نا برکت روک شوے دا سو بخبل قرون کیوں گو رہے دا سو بخبل علاقہ کیوں گو رہے دا ملک نا برکت دے دی پا وجبانی روک شوے نعرہ تکبیر نعرہ تکبیر حکومت اسلامی دا ملک نا بارکار کرے جماعت اسلامی پشان محبی وطن پارٹی بنے ملک کی نشتہ پا کشمیر کی دی جماعت اسلامی والے جنگی گی کو پا ملک باندھ کلے خبر را گلے جماعت اسلامی کارکن جنگی گی پرون زمنگا کم صوبائی امیر دے سینیٹر مشتاق احمد خان آغا اور اگزے تتلو اور اگزو کہلتے ہو جلسہ عام ہوا در اکرون کی الیکشن دا پر جلسہ عام ہوا آغے التا چکم پورس والے بھی آغے التا ادرو لیو آغے جلسے تا نہیں دے پرہے جلسے تا چکم سامان روانو کم ٹینٹ روانو کم سون سسٹم روانو اگے ہم ال تو درو لو من دے مزمت ہم کو او دا خورے داستا مخ کے کردار چ دے اغم سوالیا نشان دے تا پورس تا دا سوالیا نشان دے سارا کردار دا سوالیا نشان دے ابل روز تا پ ممند کی سکڑی دا دے نہ مخ کے تا وزیرستان کی سکڑی نو دا مکوا پر چ جماعت اسلامی کار کون چ دے اغم را پاسی او دا خلق سر امرستا اگے خبرو لتا توقیات مار کے پرون چ تا کم کردارو دا پی ٹی ایم اگر خبر اولا اگر لگتا توقیت ورکے دا غلطا چی کم خلق لگیا دی دا پورس خلاف لگیا دی دا آرمی خلاف لگیا دی آئی خلق لگتا توقیت ورکے دا غی خبر اولا دا توقیت ورکے پرون دا دے اس صوبائی جماعت امیر چی دی اگر حلتا منی کرے دا سنہ دی منی کرے او منگا تا دام پتا دا چی دا صوبائی امیر دا دے دی نا پرمان پا وجبان دے دا کم نا پرمان گورنر چی دی دا دا پلے نا باندے کام نکلے اور دا دل تنا نا اہل وزیر آلا چلے درے پیرے خود استفا ارادہ تا کڑے دا استفا ارادہ کڑے دا تدا ملکن چے دے اگر نا اہل ٹیم دے انشاءاللہ زمطالے دے تبدیلے بنوں باندھی اوپر کھڑے ہو دل میں انشاءاللہ تان علی او چدا پیٹرول اگران کل دا اڑے اگران کل دا دوایا نگرانی کلی دا زندگی دا کم ضروری